بسم اللہ الرحمن الرحیم۔ اشفاق طاہر پنجابی کتاب دے تبصرے تے تعارف دے حوالے نال تہاڈی سیوا وچ حاضر ہے۔ اج دی پنجابی کتاب جیہدا مختصر تعارف تے تبصرہ اسی تہاڈے نال سانجھا کرن لگے واں، اوہدا ناں ہے گاون رس۔ اس کتاب دی لکھاری پروفیسر ڈاکٹر عاصمہ قادری صاحبہ نیں، جنہاں دا تعلق شعبہ پنجابی، Institute of Punjabi and Cultural Study، جامعہ پنجاب لاہور نال ہے۔ اس کتاب نوں Punjab University Press and Publication Lahore, پاکستان نے مارچ 2020 وچ چھاپیا ہے۔ ایہہ کتاب 112 صفحیاں اتے مبنی ہے، جیہڑی ڈاکٹر عاصمہ قادری صاحبہ نے گاون رس دا نکھیڑا کردیاں ہویاں اپنی گل بات جیہڑی شروع کیتی ہے۔ گاون رس دے جیہڑے ہے معنوی ادراک جیہڑا ہے اوہ ساڈے سامنے پیش کیتا ہے۔ اس توں بعد نجم حسین سید ہوراں دی جیہڑی پنجابی نظماں دی شاعری ہے، مختلف کتاباں وچ اوہناں نوں ساڈے چون کر کے ساڈے سامنے پیش کیتا ہے۔ اوہدی جیہڑی معنوی ادراک نیں، آسان شبداں اکھراں وچ اوہناں نے سانوں صورت دین لئی ساڈے نال سانجھی کیتی ہے۔ توضیحات اتے مبنی ہے، بہت ہی اچھی کتاب ہے، پڑھن جوگ ہے اور خاص طور تے اوہ لوک جیہڑے کہ حواس خمسہ، منطق، لاجک دے نال تعلق رکھدے نیں، اوہناں واسطے ادراک دیاں گلاں نیں ایہدے وچ۔ امید ہے کہ تہانوں ایہہ تبصرہ پسند آیا آوے گا تے ساڈے نال جڑے رہو، اپنیاں کتاباں ساڈے نال سانجھیاں کرو تاکہ اسی تہاڈیاں کتاباں دا تبصرہ کر کے فیس بک راہیں شیئر کریے۔ اللہ حافظ۔